اللہ نے رضا فرمایا ایھالذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ۔ اللہ نے فرمایا ایمان والے مومن بھی بن جاؤ، متقی بھی بن جاؤ، عرض کی تھی عالم متقی بن جاؤ، ہون کی کراؤ۔ اللہ نے فرمایا وابتغوا الیہ الوسیلہ، اللہ نے فرمایا اللہ تک پہنچن واؤں اس سے وسیلہ ڈھونڈ۔ عرض کی تھی عالم میرے پلے ایمان بھی آ گیا، تقوی بھی آ گیا، ہن وسیلے دی لوڑ کی ہے۔ اللہ نے فرمایا میرے والے آنے والے آؤ، میرے راہ وچ ایک کتا شیطان بیٹھا ہے، جنہیں تیرا راہ روک لینا انہیں تینوں سیدھے راہ تے نہیں آنے دینا۔ اللہ نے فرمایا کسے وسیلے نہ لے آویں، کسے وسیلے نہ لے آویں، جگہ والا دے رہنے والوں آسان کر کے عرض کراؤ۔ اج جدوں میں تہاڈی محفل تے آ رہا ہوں، اے بھائی فیصل تے شبیر مینوں کہن لگے اسی صاحب تانوں پتہ مسجد کدھر ہے؟ میں کہا جی مینوں نہیں، مینوں راہ دا پتہ کوئی نہیں۔ کہن لگے اسی تہاڈے نال چلنے ہاں، سانوں راہ دا پتہ ہے، سانوں راہ دا پتہ ہے، سانوں راہ دا پتہ ہے۔ اللہ فرماندا میرے والے آؤ نہ والے آؤ، کسے اوش نہ لے آویں جنوں راہ دا پتہ۔ سنیے قرآن تقوی کے بیان ہے۔ اللہ نے رضا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ بہت اچھا ساؤنڈ چلا دے، کوئی شک نہیں، مگر مہربانی بیٹھ صاحب نو بٹھا دے، میری ذرا تسلی بھی ہو جائے گی تو ایزی ہو جائے گا۔ بیٹھ صاحب خود چلاؤ، تسی توجہ میرے بات رکھو بھائی، یہ میرا انہاں دا معاملہ ہے۔ اچھا سبحان اللہ بولو تے چلیے واپس بھائی۔ اللہ نے رضا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ پروردگار ارشاد فرما انسانوں میری عبادت کرو۔ عرض کی تھی اللہ تیری عبادت کیوں کریے؟ اللہ نے فرمایا الذی خلقکم والذین من قبلکم۔ اللہ نے فرمایا میں تینوں بھی پیدا کیتا، تیرے بڑھ کے آنا پیدا کیتا۔ عرض کی تھی اللہ عبادت کرایا تھا کی کرے گا؟ اللہ فرمایا لعلکم تتقون، فرمایا عبادت کر میں تینوں متقی بناؤ دے گا۔ پتہ چلے انسان عبادت کر کے متقی بن جائے۔ اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرمایا ایمان والوں میں تواڈے تے روزے فرض کیتے، یا اللہ کیوں؟ اللہ فرماندا ہے اس واسطے تسی متقی بن جاؤ۔ اچھا پتہ چلیا اعبدوا ربکم الذی خلقکم، عبادت اللہ دے خالق دی کریے تے بندہ متقی بندا، روزہ رکھے پھر متقی بندا ہے، جدو قربانی کرے تے اللہ فرماندا لن ینال اللہ لحومھا ولا دماؤھا ولکن ینالہ التقوی منکم۔ پتہ لگے اب قربانی دا مقصد وہ بھی تقوی۔ اچھا عبادت کرے تے عبادت وچ حج بھی آ گیا، روزہ بھی آ گیا، زکوٰۃ بھی آ گئی، سخاوت بھی آ گئی، ہر عمل صالح عبادت وچ آ گیا۔ اللہ فرماتا عبادت کرو، یا اللہ کیوں؟ فرمایا متقی بن جاؤ گے۔ پر میرا دل کرتا پہلے میں ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں تانوں وسیلہ سنانا پر ذرا اپنی مرضی نال سنانا، میرا رنگ ذرا ہو رہے بھائی، تو میں انشاءاللہ تانوں وسیلے تک لے کے جانا۔ قرآن دی جڑی آیت پڑھی اے دی ترتیب دے مطابق۔ عرفات سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بات حیرانی ہو کر عبادت کچھ ہوا سلفی
افسانی ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملے پیر جیلانی اللہ بھی فرماندہ او بدو عبادت کرو تے پیر باہوی دا ترجمہ فرماندے کر عبادت کو جو حاصل تھی بھی تیری ضائع گئی یہ جوانی آج دا نوجوان پیر صاحب چوکے چکھلو کے ساری رات جاگ لیندے فیس بک تے آج دا نوجوان 4-5 گھنٹے ایزی گزار لیندے فیکٹری چوبہ ٹائم لگانا پہجے رات نیند نہیں آندی گھر اللہ نہ کرے بیماری آ جائے نا تے بندہ ہائے کر کے رات گزار لیندے سردیاں دیا لبیاں راتا انسان گپا مار کے گزار لیندے تو آواز آؤں دیئے یاراں لے بھی جاگ لینا ہے انگ ساکھاں لے بھی جاگ لینا ہے کاروبار لے بھی جاگ لینا ہے بیماری لے بھی جاگ لینا ہے اپنے لے بھی جاگ لینا ہے بیماریاں لے بھی جاگ لینا ہے تے سارے لے جاگ لینا ہے کدھے میرے لے بھی جاگ کہندہ کدھے میرے لے بھی جاگ الف لامیم دی الف دی چوٹی دلے کے بنناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے بیکھو پورے قرآن چا رب نے ایک بار بھی سون والیاں دی تعریف نہیں کی تھی رب نے جدو کی تھی جاگن والیاں دی تعریف کی تھی یہ آنکھوں تے پڑھا قرآن تسی بولے کوئی نہیں سبحان اللہ نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جی بند دیئے تو پھر روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھوں بندہ کھڑا کرے جڑا زندہ بھی ہے تے جاگدہ بھی ہے اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتیلا ساری آیتاں دا ترجمہ کراتے سیانے کسی آنکھ سی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی آنکھ ماہی نہ لگ جائے نہ تے نیند تے پھر نہیں نہ ہوندی بھائی آنکھ جیڑا عشق بندے دی نیند ہی نہ اڑا سکے وہ کدا عشق ہویا اور میں تے پڑھے لے کے اب آپ تشریف فرمانے پیر صاحب میں تے اکثر جملہ بولنا میں کہنا عشق پاویں مجازی ہوئے تے عشق پاویں حقیقی ہوئے محبوب راتہ نہیں مل دے اور ممبر رسول تے بیٹھا شب معراج میرے جملے تے گواہ ہے کہ محبوب راتہ نہیں مل دے اللہ فرماتا جے منو ملنا ہی تے سینہ تم والا نو میں رات سوندا نہیں میں رات نو ملنا جے منو ملنا ہی تے آ رات نو آ جدو سارا جگ ستا ہوئے ایک تو جاگدا ہوئے ایک میں جاگدا ہوا او تو رکوع چ کدے جھک کے کہے سبحان ربی العظیم کدے سجدے چ نیواں ہو کے کہے سبحان ربی الاعلی تے ادھی راتی اٹھ کے آکھیا کر آ ویکھ لے تو عظیم میں نیواں تو اعلی میں نیواں تو اونچا میں نیواں تو عظیم فرمایا میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر میں تینوں سارے جگ تو اونچا کر دے واگا جاگیا کر میرے لئے کدے میرے لئے جاگ آج جڑے بابے بیٹھے نا سانو جاگن دا پروگرام دے دے جاگن دا پروگرام جی میں ایک بابے دی تو انہوں گل سنائی جت گل لبی ہو جانی انج بابے سانو جاگن دا پروگرام دے دے بابا بلے شاہ پتہ کی فرما دے اٹھ جاگ کراڑے مارنا ہی اے سون تیرے درکار نہ ہے نا فرماتے ہیں اٹھ جاگ کراڑے مار نہیں یہ سون تیرے درکار نہیں وہ سون آیا ہے قبر چ اینا سونا ہے کسے جگانا ہی نہیں اتھے سون لے اتھے جاگ
اتھے کسی نے جگانا ایڈی لمبی نیند ہے حشر دے دن تک نیند نہیں جگانا کسی ایتھے جا کے جا تو بابا وارشا کی آکھیا ارے رات دا جاگنا بہت اوکھا ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا عشق دی مرز والا تے دوجا جاگ دا یار راتی ایک جاگ دا چور سن خاطر تے دوجا جاگ دا خاص بیمار راتی وارث شاہ میاں سبے ساؤں ویندے ایک جاگ دا پروردگار راتی بابے سانو جاگن دا پروگرام دن دے رہے رات دا جاگنا تے پیر باہو کی فرمان دے رہے رتی انہوں نیند نہ جاوے فرمان دے رات ساری گزر جاندی انہوں نے رتی نیند ایک رتی اتنی بھی نیند نہیں آدھی ارے رات دا جاگنا تے کہندے نے رتی انہوں نیند تے میاں محمد بخش پتہ کیا لے چلا چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے نہیں صلاح تے پھر دس دیو میں الحمدللہ اور پیسے پہ جا سکنا عرب کری رحمت اللہ علیہ فرما دے لے جنہ حل سویلے جتے او حالین پکے محمد بخشاؤ مت جگ تماشا تکے اے تو ہی اٹھے محمد بخشاؤ مت جگ تماشا تکے فرما دینے راتی کتاں تے میں راتی تے میں راتی دانا لانا ایک تن جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاؤں او بابے ہمیں میں صدق تُسی آپ پوچھو گے آسی صاحب پڑھے آکی اب میں دھوکہ کر کے سمجھاواں اے میں چٹیاں دڑیاں لے بابے نہ گل کرنے لگا ہو سکتا ہے مڈیاں نو سمجھ نہ آوے میاں صاحب فرما دینے جنہ حل سویلے جتے او حلی نے پکے کیوں بابا جی اے جدو حال چلان دے سن نا بابے حال چلان دے سن ٹریکٹر جے نہیں سن آئے تے او تحجدی اذان ویلے نا بابے حال لے کے تے ٹر پینا پہلیاں والتے تاکہ جدو سورج طلوع ہونا تے گرمی ہو تو پہلے حال پہلی نو واہ وو کے آ جائیے تے پینڈ والے کہندے سن او بابا جڑا حال لیے بڑا پکا ہے اے سویلے ہی اٹھدا تے جلدی حال چلا کے تے کم مکا کے توپ نکل تو پہلے ہو کے آ جاندا ہے میاں صاحب او مثال دے کے نا تے آ جڑی تہجدی اذان ویلے پینڈ سوتا ہوندا تے او جڑے اوتھے نفل پڑھ دے ہوندے نے انہاں دی مثال دے کے فرما دے نے جنہ حال سویلے جتے او حال ہی نے پکے فرما دے نے تم ہی اٹھ محمد بخشا مت جگ تماشا تک ہے تے آپ ارشاد فرما دے نے راتی کتاں راتی تمہ راتی اے مائی نو کسے نے جنہیں چرخہ کتا دا وکھے انہوں پوچھ او چرخے دی مثال او جڑی بابے اور تسبیح دی چرخی چلان دے نا پہ ایک مائیاں چرخہ چلان دیا تے ایک بابے چرخہ چلان دے او فرما دے نے راتی کتاں راتی تمہ راتی تانا لاواں ایک تاند جے کبلڑی پہ گئی متے مالک مول نہ پاواں ساری رات جاگ دا روے تے جدو ماہی دے آؤں دا ویلا ہوئے تے کدرے آکھی نہ لگے جے اس واسطے دکھ ہے جب بابے ایک پیر بھی انج نہیں کر دے کدرے اوہی ویلا ماہی دے آؤں دا نہ ہوئے کیوں ایک تاند جے کبلڑی پہ گئی متے مالک مول نہ پاواں جیت میں پینڈے پہ گیا پھر وقت درکاری گل لمبی دی لمبی ہو جانی اور مڑ واپس چلیے اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ فرمایا ایمان والے متقی ہو جو تو متقی کدو بننا فرمایا راتاں جا کے
متقی کدو بننا ہے؟ اعبدوا ربکم الذی خلقکم، عبادت کر کے متقی کیویں بننا ہے؟ انسان تو روزہ رکھ متقی، قربانی کر متقی، حج کر متقی، عبادت کر متقی۔ عرض کی یا اللہ ہن میں ایمان بھی لے آیا تے میں نمازاں بھی چوکھیاں جمع کر لیاں تے حج تے روزے زکاتاں بھی جمع کر لیاں تے میں بن گیا متقی تے ہن میری جنت پکی۔ اللہ فرمایا نہیں نہیں اجے ایک کام اور کرنا ہے۔ او جڑا کام ہے اج میرا وہ موضوع ہے، او پڑھا بھائی ہن، او بولو سبحان اللہ۔ آ جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چک کے جگا کے انہوں ہلا کے بولو سبحان اللہ۔ اور تھوڑا زور لگاؤ تے گل والو بن جاؤ ہے۔ میرا دل کردہ جڑی ٹھنڈی جی ہوا چل دی نہ پہ یہ آواز لے جے مدینے تے گنبد خضرا بوسا لے کے آکھے اکھی ویکھ کے آئیاں جی ادھی راتوں رات لنگ گئی تے جڑا والے اجے بھی غلام تھوڑیاں اڈیکاں پہ کر دے۔ پیغام مدینے پہنچاؤ تے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ۔ اللہ نے فرمایا ایمان والے مومن بھی بن جاؤ متقی بھی بن جاؤ۔ عرض کی تھی اللہ متقی بن جاؤ ہن کی کراؤ؟ اللہ نے فرمایا وابتغوا الیہ الوسیلہ۔ اللہ نے فرمایا اللہ تک پہنچن واسطے وسیلہ ڈھونڈ۔ عرض کی تھی اللہ میرے پلے ایمان بھی آ گیا تقوی بھی آ گیا ہن وسیلے دی لوڑ کی ہے۔ اللہ نے فرمایا میرے والے آن والے آؤ، میرے راہ وچ ایک کتا شیطان بیٹھا ہے جنہیں تیرا راہ روک لینا انہیں تینوں سیدھے راہ تے نہیں آن دینا۔ اللہ نے فرمایا کسے وسیلے نہ لے آویں، کسے وسیلے نہ لے آویں، جگہ والا دے رہن والو آسان کر کے عرض کراؤ۔ اج جدوں میں تہاڈی محفل آ رہا اے بھائی فیصل تے شبیر مینوں کہن لگے اسی صاحب تانوں پتہ مسجد کدھر ہے؟ میں کہا جی مینوں نہیں، مینوں راہ دا پتہ کوئی نہیں۔ کہن لگے اسی تہاڈے نال چلنے ہاں، سانوں راہ دا پتہ ہے، سانوں راہ دا پتہ ہے، سانوں راہ دا پتہ ہے۔ اللہ فرماندا میرے والے آن والے آؤ، کسے اوس نہ لے آویں جنوں راہ دا پتہ جنوں راہ دا پتہ جنوں سمجھ آئی اونچا بولے سبحان اللہ۔ لو بھائی میں تو نہیں کو جملے چی وسیلہ سمجھا دیتا۔ اللہ نے فرمایا وابتغوا الیہ الوسیلہ، فرمایا وسیلہ ڈھونڈ۔ وسیلہ کی ہوندا ہے بھائی؟ وسیلہ ہوندا ہے جنوں راہ دا پتہ ہوئے۔ بولے ہی نہیں سبحان اللہ۔ ڈرائیور نو راہ دا پتہ ہی نہ ہوئے تے تو انو کیویں لے کے جاوے گا؟ پتہ لگ گیا جنہیں لے کے جانا جڑا وسیلہ ہے او نو راہ دا پتہ ہونا چاہیے۔ میں عرض کی تھی یا اللہ میرے لئے حکم کیا، اللہ فرمایا ففروا الی اللہ، دوڑو اللہ پل۔ کہی صاحب میں دوڑ پیا اور پتہ نہیں اللہ کتھے پر میں تساں دوڑ لگا دیتی۔ اللہ فرمایا ففروا الی اللہ، دوڑو اللہ پل۔ اسی دوڑے اکھے جانا کدھر ہے؟ فرمایا سیدھے راہ تے آئیو صراطک المستقیم۔ او جڑا راہ جاندا نا سیدھا اس راہ تے آیا جی، اس راہ تے۔ اچھا اسی سیدھے راہ تے ٹر پے۔ آکھیا ہن تے کوئی خطرہ نہیں؟ فرمایا خطرہ ہے نا یا اللہ کی؟ فرمایا قیامت تے او ازل دے دن میرے شیطان نے وعدہ کیتا سی تے انہیں آکھیا سی یا اللہ فبعزتک لاغوینہم اجمعین، او جڑا راہ تیرے والا ہونا نا میں اس راہ تو بندے نو اغوا کر کے ادھر ادھر لے جانا ہے۔ تے انہیں آکھیا لاقعدن لہم صراطک المستقیم، جڑے تیرے وال سیدھے راہ تے ہونے صراطک المستقیم، جڑے سیدھے راہ تے ہونے نے میں انہاں نو بھی بھٹکا دینا، میں راہ چ بہ جانا تیرے وچ تے تیرے بندے میں تے نہیں تیرے تک آوندے نے۔ اللہ فرمایا تو میرے بندے نو میتھوں دور کرے گا؟ انہیں آکھیا میں کتا بن کے راہ چ بہ جاواں گا، کتا بن کے راہ چ بہ جاواں گا، تیرے بندے تیرے تک نہیں آوندے نے۔ اللہ فرمایا کر لویں گا؟ کہنے لگا کرتے میں لواں گا الا عبادک منہم المخلصین، پر او جڑے تیرے خالص بندے نے نا، او جڑے تیرے ہی خالص بندے نے او نہیں میرے کول بھٹکائے جانے، انہاں کول مینوں ذرا ڈر لگدا ہے۔ آسان کر کے عرض کر دیواں کسے کتا رکھیا ہوئے نا تے کتا ہوئے دروازے چ بدیا تے بندہ بیل دین تو بھی ڈردا، کتا بدیا تے بندہ پتہ کی کردا چودھری جی ذرا باہر آئو تے مینوں اندر لے جاؤ ہے نا، کیونکہ کتا چودھری کولوں ڈردا ہے، کیونکہ کتا چودھری کولوں ڈردا ہے۔ تے بندہ کہندا مالک نو تو بارہ تے منو نہ لے جا۔ اللہ فرماتا میری راہ تے کتا بیٹھا ہی شیطان، جے میرے کول آونا ہی نہ کسے اوس نہ لاویں جدے کولے کتا ڈردا ہے، اے جدے کولے ڈردا ہے کسے او دے نہ لاویں۔ او کون الا عبادک منہم المخلصین۔ انہیں پہلے دن ہی رب نو آکھیا سی آ جڑے تیرے خالص بندے نے انہاں کول مینوں ڈر لگدا، باقیاں نال میں نبڑ لواں گا، آ
جڑے تیرے خالص بندے نے نا انہاں کول مینوں آوندا ڈر تے اللہ فرماندا او دے نال آویں جدے کول اے ڈردا ہے تے جنوں راہ دا پتہ ہے میرا دل کردا ہے جنی میں بحث کیتی نا اے دا ترجمہ میں تانوں حضرت میاں محمد بخش کولوں کروا کے دے بابے نے حضرت جی دو ہی مسلے چ ساری گل ہی مکا دیتی او بولے جدی سنی ماں نے انہوں درود دی لوری تے پا لیا بے مرشد ناتے میں کدے بولے نہیں تے مرشد والا بولے سبحان اللہ عربِ کری رحمت اللہ علیہ فرما دے لے را دے راو دے راو دے راو دے ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں را دے پر بن مرشد تینو راہ نہیں لبینا رول مر سے بچ راہ دے اے بن مرشد تینو راہ نہیں لبینا تے رول مر سے بچ راہ دے راہ دے ہر کوئی آکھا میں بھی آکھا راہ دے پر بن مرشد تینو راہ نہیں لبنا رول مرسیں وچ راہ دے وابتغوا الیہ الوسیلہ اللہ فرماتا میرے راہ تے اونا ہی او دے نالامی جنہوں راہ دا پتا ہے وابتغوا الیہ الوسیلہ لوگ کہندے وسیلہ کتے لکھیا بھئی قرآن چ لکھیا ہے وہ تو پڑھے نہ تے ساڑھا کی قصور ہے اللہ فرما رہا ہے وابتغوا الیہ الوسیلہ وہ آپ فرما دا میرے تک آنے تے وسیلے نہ لاویں کو وسیلہ لکے آویں لوگ کہندے نے وسیلہ نماز ہے کہ یہ نا وسیلے دا ترجمہ کر لگے دھوکہ دیتا کہ عوام نو دھوکہ دے انہاں کیا وسیلہ عبادت ہے وسیلہ روزہ ہے وسیلہ تو مراد حج زکاة اعمال صالحہ سخاوت ہے وہ کہندے نے نیک عمل کرو آپ وسیلہ بن گے اللہ دے قرب دا پڑھے لکھے نوجوان بیٹھے اللہ نے آیت کی فرمائی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ پہلے ایمان پھر تقوی پھر وسیلہ تے جے وسیلہ عبادت سی تے عبادت ایمان دے بعد کیتی سی تے تقوی ملیا سی بھائی عبادت تو بغیر تے تقوی ملدا ہی نہیں او تے میں پہلے قرآن دی آیتاں پڑھیاں کہ عبادت کریے پھر متقی بن گئے تے تقوی تو پہلے عبادت سی عبادت دے بعد تقوی آیا سی تے اللہ تے کئی متقیاں نو رہیا اللہ فرما رہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان والے پہلے عبادت کرو پھر متقی بنو تے جب متقی بن جاؤ پھر وسیلہ ڈھونڈو پتہ لگ گیا کہ دھوکہ دے رہے نے کہ عبادت وسیلہ نہ عبادت بہت پیچھے رہ گئی ہے وسیلہ تے بڑا آگے گزر گئے اللہ فرما رہے کہ عبادت بعد تقوی تے پھر وسیلہ اللہ فرماتا اجے بھی تینوں وسیلے دی لوڑ ہے کیونکہ تیرا ایمان بھی ضائع ہو سکتا ہے تیری عبادت بھی ضائع ہو سکتی ہے تیرا تقوی بھی ضائع ہو سکتا ہے تے جے ساریاں چیزاں نو بچانا ہی نا تے اللہ فرماتا پھر وسیلے نہ لاویں کیونکہ شیطان تے کتا بیٹھا ہے تیرے راہ تیرے عمل ضائع کرنے واسطے او دے کولوں بچنا تے اللہ فرماتا وسیلہ لگے آ بعد ویلیاں دے ذہن چ سوال ہوندا آسی صاحب مرشد دی لوڑ کی اے داتا صاحب کیوں جانے ہیں کیوں پیر جی سرکار نے لوگ کہندے نے بابا جی مینوں مرید بنا لو میں تہاڈا بیعت ہوں کیوں داتا صاحب بابا فرید چورا شریف کیوں علی پور سید کیوں جاندے ہو وہ کہندے نے رب انہاں پیراں دا بہتا رب ہے ساڈا رب نے ہے نا یہ سوال عام کیتا جاندا ہے رب ولیاں دا بہتا ساڈا نہیں رب تے اسی پیراں کول کیوں جائیے ٹرین گزر دی ہوئے تے ٹرین دی بندہ سڑک تے لائن تے کھلو جاوے تے آکھے تو گزرنی ہے تے میں بہ جاؤں گا بہ جائے گا کو سیانا بندہ ملے گا تے انہوں آکھے گا بیلی کیوں کھلوتا ہو کہ یہ تو ٹرین گزرنی تے میں بہ جاؤں گا انہوں آکھنا چلا ہو گیا ٹرین تے بیٹھنا تے یا ایس اسٹیشن تے جاتی یا او اسٹیشن تے جا گزرنی ہے پر تو اتھے بہ نہیں سکتا گزرنی ہے پر انہیں گزر جانا ہے تو نہیں بہ سکتا اسٹیشن تے جا اتھو بیٹھ کے آویں اللہ فرماتا رب میں سارے آندائیاں رحمت میری سارے واسطے ہوئے پر میں بھی اسٹیشن بنائے نے نا
اللہ فرماندا کسے سٹیشن تے آ ہیں کسے رحمت دے سٹیشن تے آ نا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائکہ اللہ فرماندا آ جڑے ولی نے انہاں تے میرے فرشتے رحمتاں لے کے نازل ہوندے نے میں بھی کو رحمتاں دے سٹیشن بنائے نے جے لینی ہے تے اوتھے جا بس سٹیشن تے جانا رحمت دی لوڑ ہے سٹیشن تے آ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے عذاب آنا سی نا جدو آندھی تے طوفان دا عذاب تے نبی نے عرض کیتی یا اللہ چلو کافی نا تے عذاب آوے گا تے انی دن رات محنت کر کے آ جڑے تھوڑے جے میں بنائے نے امتی تے مومن انہاں دا کی بنے گا اللہ فرمایا انہاں نو کھڑا کر لو اللہ دے نبی ہود علیہ السلام نے کھڑا کیتا اللہ فرمایا انج کرو انہاں دے ارد گرد نا اس طرح کر کے ایک لکیر لا کے تے دائرہ بنا دیو اللہ دے نبی امتیاں نو کھڑا کر کے لکیر دا دائرہ بنا دیتا زمین تے ایک خط کھچ دیتا جنو صوفیات دی زبان چ حصار کہندے نے تے جڑے وظائف پڑھن والے انہاں دی زبان چ پنجابی چ کڑا بھی کہندے نے او بابا جی نے لکیر لا کے نا اس طرح کر کے حصار کر دیتا تے امتیاں نو فرمایا اے لکیر دے باہر نہیں ہونا طوفان آ گیا اتنی تیز آندھی تے طوفان آیا کہ کافر اس ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا متھے تو پسینہ پہ صاف کرتے ہیں نہیں تسی سمجھے نہیں بار ہوا ایڈی تیز پہ چل دیئے کہ کافر اس ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر ایڈی تیز ہوا وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے سانا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی وہ متھے تو پسینہ پہ صاف کر دیں کیونکہ نبی دے دائرے دے وچ کھڑے نا اسی ایویں داتا صاحب تے بابی فرید تے چورا شریف نہیں جاندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ سنی ماں دا پتر بولے سبحان اللہ اسی ایویں نہیں ولیاں کول وسیلہ بنا بنا جاندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جی سان تے بکریاں چار دے سن آپ فرما دینے جدو کدے جمعے دی اذان دی پیڑ چو آواز ہونی نا تے بابا جی نے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد اس طرح کر کے لکیر تے دائرہ لگا دینا تے آپ جمعہ پڑھن چلے جانا جدو جمعہ پڑھ کے بابا جی نے ہونا نا تے شیر لکیر دے باہر بیٹھا ہونا نہ بکریاں لکیر دے باہر ہو دیا تے نہ شیر اندر جاندہ ہے ہائے ہائے کیا بابے دی لکیر ہے وجہ ہے کہ مرشد دا جدو مرید آ جائے نا مرشد دی بارگاہ ویچ کہ مرشد اپنے مرید دے ارد گرد اس طرح کر کے اپنی کرم دی نگاہ دا حصار کر دیندہ ہے نہ نفس گناہ کران اس لکیر تو باہر جا سکتا ہے تے نہ شیطان گناہ کران اندر آ سکتا ہے اس واسطے مرشد دی بارگاہ جانے آ ضرورت مرشد آ وسیلہ اینو کہتے ہیں ضرورت مرشد کیوں مرشد دی بارگاہ جانے ترجمہ کروا کے دے حضرت پیر باہو کلو بس لمبی ہو جانی او سنیو اچھا بولو سبحان اللہ بھائی بے مرشدہ تے چپ روے پر مرشد والا تے بولے سبحان اللہ عارفہ دے سلطان عمدت الکاملین قطب المکملین ایدہ ہی رنگ پیش فرمایا آپ رجا فرما دے کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی واگن چھٹے میلیاں تھی کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے
کون بولے سبحان اللہ؟ پڑھا قرآن تسی نہیں بولے چلو پھر کدے صحیح ہے. بسم اللہ. علامہ صاحب اللہ قرآن جو فرماندہ والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. تسی بولے نہیں سبحان اللہ؟ اللہ نے فرمایا میں نے قسم ہے گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے. اللہ فرمایا گھوڑا جدو دوڑ دے تو او دی ہوا جڑی سانسا چ آندی تے جاندی نا میں نے اس ہوا دی قسم ہے. اللہ فرماتا گھوڑا دوڑ دے تو او دا سوم پتھر تے لگ دا بھی چنگاڑی اڑ دی. اللہ فرماتا میں نے چنگاڑی دی قسم ہے. اللہ فرماتا جدو گھوڑا دوڑ دے تو او دا سوم زمین تے لگ دا بھی دھور دے ذرے اٹھ دے. اللہ فرماتا میں نے ذریاں دی قسم ہے. اے تو انو تے میں نے کوئی آکھے گھوڑے دی قسم چکو گے نہیں نا. کوئی آکھے آسی صاحب مائک دی قسم تے چکے جے تو میں کہوں گا بھئی کیوں؟ کوئی کبھی کیسی صاحب اسٹینڈ دی قسم چکو میں نہیں اٹھا مگا. کوئی آکھے اے تے ممبر رسول نے کوئی عام کرسی ہوندی تے کوئی آندہ آسی صاحب کرسی دی قسم چکو تو میں کہنا بھئی کیوں چکا کیوں؟ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے. اسی یا اللہ دی قسم چکنے آتے یا کلام اللہ دی قسم چکنے آتے. سچی دس جی اسی عام چیز دی قسم نہیں چک دے کسے خاص دی چکنے آتے جی دی قسم ہی رب چکے. بھئی ہو کڈا کو خاص ہوئے گا جی دی قسم رب چکے. تے اللہ فرماندہ میں نو گھوڑے دے پیر دی دور دے ذرے دی قسم ہے. عرض کی تھی والا ذکر اللہ اکبر. اللہ اکبر ہو کے ایڈا وڈا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دور دی قسم چکنا ہے. اللہ فرمایا کوئی عام گھوڑے نے؟ فرمایا اے وہ گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے. عرض کی تھی اللہ ہے تے گھوڑا ہی نا ہے تے جانور ہی نا تے تو رب ہو کے گھوڑے دے پیر دی دور دی قسم چکنے. اللہ نے رضا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سومنال سوم دا تعلق گھوڑے دے پیرانال پیرا دا تعلق گھوڑے دے گوڑیانال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسمیں چکنیاں پہ جاندیاں. فرمایا میں گھوڑے دی پیر دی دور وال نہیں پیا ویکھدا میں گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھدا. تے رب تے اپنے آدھے گھوڑیاں دیاں پیراں دیاں توڑاں دیاں قسمہ قرآن چ چک لگے. تے تو کہنا وسیلہ کتھے لکھے؟ میں تینوں قرآن چ وسیلہ سنا میں پڑھا قرآن بولے ہی نہیں سبحان اللہ. بھائی پچھلے بھی سارے ہاتھ چکو اپنا بھی تے نال دا دبیا جے میں صرف قرآن سنا رہے حدیث والے پینڈے میں جاؤنا ہے الحمدللہ. اچھا ہور اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا وَكَانُوا مِن قَبْلِ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. اللہ نے فرمایا جدو میرا یار نہیں سی نہ آیا توجہ میرے بل ہے تے آ جڑے یہودی سن مدینے دے انہاں تورات تے زبور تے انجیل چ کافراں تے عیسائیاں پڑھیا نا یہودیاں کہ محمد ہونے نے تے پتہ کی کہندے سن یا اللہ او جڑا محمد ہونا نا او دے صدقے سانو فتح عطا فرما. اللہ فتح دے دیندا ہے. پھر کہندے نے یا اللہ بارش ہی پا دے محمد دے صدقے بارش آ جاندی. پھر کہندے نے پتر ہی دے دے اللہ پتر دے دیندا ہے. اچھا کملی والے دا نام لکھے نا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. اللہ فرماتا میرے یار دا وسیلہ پاکے تے فتح مانگ دے رہے ہو تے دعاواں کران دے رہے ہو قبول. جدو آئے نا میرے نبی مدینے حضور نے فرمایا میں محمد نبی آخری نبیاں تے یہودی کہنے لگے اسی تے تینوں نہیں جان دے سانو تے تیرا نہیں پتا حالانکہ کتاباں چ بھی پڑھیا تے وسیلے بھی پاندے رہے. اللہ فرمایا میرے یار دا نام لے کے وسیلے پا کے دعاواں قبول کران دے رہے ہو. ہن میرا یار آ گئے تے ما عرفوا کفروا بہ پہچان دے بھی نہیں تے کفر بھی کر دیو. اللہ فرمایا لعنت اللہ علی الکافرین. اللہ فرمایا لعنت تواڈے تے رب دی میرے یار دے وسیلے پا کے دعاواں بھی قبول کران دے رہے ہو تے ہن یار نو پہچان دے ہی نہیں یار نو پہچان دے ہی نہیں. پتہ لگیا میرے نبی دے تے آؤں تو پہلے میرے نبی دا وسیلہ منیا جاندا سی. جے
تے ایک گل پرید دی سنا دے میں ہو ایک سی بول دے نہیں میں کی سنا مائی اینا تے بول جو گلا خراب ہو جائے صبح گھر والے پوچھن کی ہویا تے آکھے راتی نبی پاک دا میلاد سی ایک باری سبحان اللہ کہ یہ نہ تے بندے نو جنت چ ایک درخت ملدا لگ جاندا درخت اج نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چ پورا باغ لگا کے آیا ہاں اللہ اکبر قرآن چلا نے نا ایک صندوق دا ذکر فرمایا کدا صندوق بنی اسرائیل کو ایک صندوق سی اس صندوق نو سامنے رکھ کے نا تے عرض کر دینے یا اللہ تینو اے صندوق دا واسطہ پتر دے دے اللہ پتر دے دے صندوق سامنے رکھ کے تے عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ ہی سانو قوم عمالقہ نال جنگ کرن جلیاں تے فتح دے دے اللہ فتح دے دے پھر صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ بارش نازل فرما اللہ بارش نازل فرما جو مگ دن رب اوہی دے دے جب تک اس صندوق بنی اسرائیل کو ریا انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سرت ریا پورے عالمین دے سردار رہے جدو بادشاہ آیا نا بخت نصر انہیں انہ کو لے صندوق کھو کے زمین چ کدرے دفن کر دیتا یہودی پوری دنیا چ ذلیل ہو گئے آج بھی یہودی صندوق پہ ڈھونڈ دینے کدے او صندوق مل جائے نا تے اسی آج بھی سارے عالمین دے سردار ہو جائے انہوں صندوق چ ہے کی قرآن مجید چلا نے صندوق دا ذکر فرما پڑھا قرآن بھائی یار اچھا بولو سبحان اللہ اس صندوق دے اندر کی ہے گرامی قدر حضرات اللہ نے صندوق دا ذکر کے میں فرمایا اللہ نے ارشاد فرمایا کہ اس صندوق دے اندر میں انہاں دے دلان دا سکون رکھیا دلان دا سکون رکھیا انہوں تابوت سکینہ کیا جاندے اہل علم حضرات تشریف فرمانے اللہ نے ارشاد فرمایا کہ اس صندوق دے اندر مما ترک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ اللہ فرماندہ او دے وچ موسیٰ تے ہارون دی آل دا ترکہ سی ایک ترکے تو کی مراد علماء نے فرمایا او دے وچ حضرت موسیٰ دیاں جتیاں سن حضرت موسیٰ دے چھوٹے بھائی حضرت ہارون علیہ السلام دا امامہ شریف سی منو سلوہ دے ٹکڑے سن تے کچھ تورات دیاں تختیاں سن تے اللہ نے قرآن چ فرمایا تحملہ الملائکہ اللہ فرماندا انہوں فرشتے موڈیاں تے چک کے پھر دے سن او جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون او دے وسیلے نہ دعاواں بھی قبول ہوندیاں تے تحملہ الملائکہ اللہ قرآن چ فرماندا انہوں موڈیاں تے چک کے پھر دے نے فرشتے موڈیاں تے چک کے پھر دے نے تے میں تے گلونا دے وسیلے دی پیا کرنا جنہاں نو کملی والے موڈیاں تے چک کے او جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون فرشتے موڈیاں تے چک دے تے جڑے حسین تے حسن نو کملی والے موڈیاں تے چک دے او جڑے سیدہ نو میرا نبی موڈیاں تے چک کے پھردا جڑے انہاں دی آل ہون دسو انہاں دے وسیلے پورے نہیں ہوندے جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون قرآن کہندا او دے صدقے تے دعاواں قبول ہون جیڑی خبر چ والی آپ ہی لیٹیا ہوئے بولے ہی نہیں سبحان اللہ بھائی جتھے جتیاں نال وسیلے پورے ہوندے نے تے جتھے جتی والا بابا آپ لیٹے آئے قبر دے وسیلے نہ پہ دعاواں نہیں قبول ہوندیاں اسی کوئی پاگل تے نہیں نا کہ قبر پرستا کہ اسی ایویں قبراں تے جے ساریاں قبراں تے جاندے ہوئیے تے اسی سارے تے جائیے پر اسی انہاں تے جانے ہاں اے کئی بیلی کہندے نے ویکھو جی مردیاں کول ٹر جاندے نے او بھلا چلے اسی کوئی چلے مردیاں کول جائیے نا حضرت پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار ایک دن گولڑا شریف دے ریلوے سٹیشن تے صبح مارننگ واک پہ کر دے صبح دی سیر کر رہے نال بابا جی تسبیح پڑھ دے جا رہے انگریز دا دور حکومت سی انگریز بندوق پکڑی تے شکار کر نکلیا انگریز نے جدو بابا جی دے ہاتھ وچ تسبیح ویکھی نا تے پہلی بار انگریز نے تسبیح ویکھی انہوں سمجھ نہ آئی کی ہے ہاتھ وچ پکڑ کے کہندے بابا جی اے کی ہے آپ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے اے کی ہے وہ کہندہ میرا ہتھیار ہے تے بابا جی تسبیح وکھا کے فرماندے نے اے میرا ہتھیار ہے وہ بڑی حیرت نہ تسبیح والے کے کہہ لگا بابا جی ادنا کی کر دیو آپ دی بندوق والی اشارہ کر کے فرما دینے تسی ادنا کی کر دیو انگریز کہندہ میں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے جڑے والے نشانہ لا کے گولی چلا دی تھی گولی پرندہ دا سینے چ لگی پرندہ پھڑ پھڑا کے زمین سے ڈکے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا آپ
تسبیح پڑھتے پڑھتے مردہ پرندے دیکھو لگائی پرندے نے تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت دے بہ گیا فرمایا میں ایدے نال ایک کرنا اسی مردیاں کل نہیں جاندے چورا شریف محمد چورا شریف محمد عمران آسی صاحب ہن بولو سبحان اللہ اسی مردیاں کل نہیں جاندے اسی انہاں کل جانے جڑے ٹھوکر مار کے مردہ زندہ کری جاندے اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے اسی کو مردیاں کل نہیں جاندے اسی انہاں کل جانے جڑے مردے زندہ کر دے اور جڑے دل مردے زندہ کر دیں